آقا دی دھیدا ایا سن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا ٹائم مختصر ہے میں نے بہادر باپ کی بات کی آئیے بہادر باپ کے بہادر بیٹے کی بات کرتے ہیں ایک جھلکی ہوگی سمجھنے والے بیٹھے ہیں آخر والے کچھ ناراض بیٹھے ہیں کچھ خوش بیٹھے ہیں جو خوش بیٹھے ہیں خوش ہو کے ہاتھ اٹھا کے آخر والے کہیں نا سبحان اللہ اللہ آپ کی محبتیں سلامت رکھے دوستوں میں بہت بڑی بات کرنے لگا ہوں کہ کیتا بلند اسلام دا سر قربان کیتا گھر داغ سب گھر قربان کیتا سب داغ سب گھر قربان کیتا گھر داغ سب گھر اوہ کتنا سخی ہے وہڑا سخی دا ہے کتنا سخی ہے وہڑا سخی دا انداز وکھرا ہے دل لگی دا آسن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا وہ کہتے ہیں ہم علی والے جس کا کردار علی سے نہ ملے وہ علی والا نہیں ہو سکتا آپ نے دیکھا ہوگا کہ پتلے بنا کے گلیاں پھراوے سید دے ناتے دل دل نچاوے پتلے بنا کے گلیاں پھراوے سید دے ناتے دل دل نچاوے شیر خدا نال وابستگی دا جھوٹا ہے دعویٰ اس ماتمی دا ہے شیر خدا نال وابستگی دا جھوٹا ہے دعویٰ اس ماتمی دا آسن قصیدہ سونے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا میرے بزرگ بیٹھے ہیں طلباء بیٹھے ہیں علماء بیٹھے ہیں ان سے دعائیں لینے کی غرض سے کہ ایسا جیلانی رنگ وچ رنگی جاں سید غلامہ دا نوکر سدی جاں ہے ایسا جیلانی رنگ وچ رنگی جاں سید غلامہ دا نوکر سدی جاں سید غلامہ دا نوکر سدی جاں بس شوق میرا ایو زندگی دا بس شوق میرا ایو زندگی دا دیسی خدا اجر خود نوکری دا آسن قصیدہ میرے علی دا جو کہتے ہیں ہم علی والے علی ہمارا وہی محبت سے فخر سے ہاتھ اٹھا کے کہیں او منکر آسن قصیدہ میرے علی دا آسن قصیدہ میرے علی دا سنیا دے رہبر حق دے ولی دا سنیا دے رہبر حق دے ولی دا